جی السلام علیکم، کی حال ہے جناب صاحب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہووو گے۔ اچھا جناب، اکثر دوستاں دے سوال ہوندے نیں کہ سویڈن وچ گھر کیسے ہوندے نیں اور کتنا کرایہ ہے، اوہدے کی کی سانوں مثلاً ملدا ہے، انکلوڈڈ ہوندا ہے، بس سٹور وی باہر ہے کہ نہیں ہے۔ سب توں پہلاں جیہڑے بندے ویڈیو دے آخر تے دسدے نیں نا، میں تہانوں جناب اوہ پہلاں دس چھڑنا وا، انٹرنیٹ دا بل پا کے، کار پارکنگ پا کے، کرایہ پا کے، بجلی پا کے نا 13,000 کرون۔ کوئی 100-200 کرونا اپر ہی کر لو، تھلے نہیں۔ بہرحال میں تہانوں اک فکس دس رہیا، 13,000 کرون۔ اور جیہڑا سویڈن توں باہر ہے بندہ، سمجھو 1300 یورو۔ اکثر ہوندا ہے کہ سمجھ نہیں آندی یار، کے نال دا کرونے دی تے یورو چ۔ اگر کرونے دے اگوں زیرو لا دئیے نا اندازے نال، 13,000 کرون ہے، اگر زیرو لا دئیے 1300 یورو بن جاندا۔ میرا چھوٹا جیہا مکان ہے، میں جناب تہانوں وزٹ کرانا اوہدا۔ ایہہ جناب سب توں پہلاں کچن ہے اور کچن وچ جناب گرم ٹھنڈا پانی ہر چیز 24 گھنٹے دتے ہے، چولہے نیں۔ اور میں اک ویڈیو ویکھ رہیا سی، ماشاءاللہ مینوں وی ایتھے 2 کو سال ہو گئے نیں، چولہا صاف رکھی دا ایہدا تھوڑا جیہا۔ اک میں ویڈیو ویکھ رہیا سی، اوہناں نے ماشاءاللہ انج چولہے دی تباہی چکی، سویڈن وچ ہی، ہن میں لیڈی ناں نہیں لینا چاہندا، فرائی پین دے تھلے وی ایڈی ایڈی لگی ہی۔ تے تھوڑا جیہا صاف رکھی دا ایہناں چیزاں نوں آپ۔ ایہہ تھلے جناب گرل وغیرہ کر سکدے ہو تسی۔ ایہہ چار چولہے نیں، اک، دو، تن، چار، اور بڑا زبردست ایہناں نے جناب ایہہ شیشہ جیہا ہی لگے ہے۔ جیہڑے سویڈن وچ نیں اوہناں نوں تے پتہ، جیہڑے پاکستانی اگے پچھے ہوندے نیں اکثر اوہناں نوں نہیں پتہ۔ ہن چولہا چل گئے۔ ہن میں جناب تہانوں باہر دا تھوڑا جیہا وکھانا۔ باہر مینوں کی، ایہہ بالکونی میری جناب باہر، اور ایہہ بچیاں دے کھڈاونے وغیرہ، ایہہ جمپنگ واسطے، ایہہ بالکونی میرے انڈر ہے۔ ایہہ جناب پتے اتنے کو پیارے لگدے نیں پئے، اور ایہہ دیہاڑے ہی نیں ایہناں دے نا۔ ایہہ ہر شے ویکھو یار، اللہ نے قسم جکن نا، کتنا پیارا ویو ہے۔ ایہہ چیزاں بندہ شکر الحمدللہ کرنا چاہیدا سی، اونج انسان تھوڑے ناشکرے آں۔ بہرحال بہت زبردست۔ ہن اور میرے جناب ایہہ باہر جیہڑا بالکونی دے اگے ویو ہے نا، اتنا کو خوبصورت ہے۔ اوئے ہوئے، ویکھو نا۔ آ جاؤ جی اندر۔ لو جی، ایہہ میرا ہال ہے جناب۔ اور ماشاءاللہ بچے میرے کھیڈدے نیں پئے۔ ہاں، ایہہ ایہناں نے کھڈاونیاں دے اندر وی لائے نیں ٹیر، ہن تھلے کر دو نا۔ ایہہ جناب ہال تے کچن جیہڑا ہے نا کھلا اوپن ہے، اور میں مکان بہت جلد چینج کرنا ہے، کیونکہ ماشاءاللہ ہن اوہ فیملی وڈی ہو گئی، مینوں تن یا چار کمرے والا چاہیدا ہے۔ ایہہ دو کمرے والا مکان ہے۔ تے بہرحال ایہدے وچ ڈیپینڈ ہے، میں لیا سی نواں بالکل نا، سمجھو جی کہ ہر چیز ایہدی نا مکان دی تہانوں جے کوئی نظر آ رہیا، ایہہ نویں ہے۔ اگر تسی پرانا لیندے ہو تے اوہ مے بی تہانوں 9 توں 8 توں 10 ہزار کرون دا نا لبھ جے۔ تے اور میں تہانوں دسنا، ایہدے چ مینوں اک سٹور باہر وی لبھیا، بڑا وڈا سارا، اوہ وی میں تہاڈے نال شیئر کرنا۔ اور یار ویکھو نا، باری دے باہر یقین کرو، کتنا پیارا ویو ہے۔ ہن چلنے آں جناب دوسرے کمرے ول، تہانوں میں وزٹ کرانا۔ ایہہ جناب اک کمرہ ہے۔ کمرے اکثر نا ایتھے سویڈن وچ، میں کنسٹرکشن وچ رہیا 3 سال پورے کم، جیہڑے نویں کمرے آ رہے نیں نا، اوہ ایہہ ڈبل بیڈ نا مساں آوے تے بندہ لنگھ جے، اوہ بہت چھوٹے نیں۔ اور کسے بھائی نوں نہیں یقین تے میں پنجابی ولاگر سویڈن تے ویڈیو وی بنائی اے اس بارے نا، اوہ ویکھ سکدا، کیونکہ اکثر نوک چوک والے ہوندے نیں، نہیں جی، بڑے ایتھے وڈے نیں تے یہ ہے تے وہ ہے تے اوہ پئے کردے نیں۔ ایہہ جناب کمرہ، ایہدے چوں کپڑیاں والی الماری وغیرہ دتی نیں۔ اچھا، ایہہ جناب ایہدے چ اک ڈبل بیڈ ہے، اک سنگل ہے بچیاں والا، اور ایہہ ساڈے واسطے ہن تھوڑا مکان چھوٹا ہے، اور میں بہت جلد جناب، میری کوشش میری جاری ہے کہ میں مکان جیہڑا ہے نا اوہ وڈا لواں۔ میرا رابطے وی ہو رہے نیں، بڑی جلدی نا انشاءاللہ۔ تے اوہ سامنے جناب میرا سٹور ہے، اوہدے وچ میں رکھیاں نیں ایکسٹرا گھر دیاں چیزاں۔ اور ایہدے چ اک ہور شے میں ایڈ کردا، سانوں ہیٹر فری نیں، اور جیہڑے آلریڈی چل رہے نیں، سویڈن وچ کافی ٹھنڈ اے، ٹمپریچر 6 تے، ایہہ وی کرائے دے وچ نیں۔ اور اگر سردی ہووے تے 24 گھنٹے چلدے ہوندے نیں پئے۔ تے ہن جناب تہانوں باتھ ول کھڑنے آں، اوہدے وچ سانوں کی اوہناں نے مشیناں دتیاں نیں کپڑے دھون والیاں، ہور کے چیز، اوہ وی تہاڈے نال شیئر کرنے آں جناب۔ چلو جی۔ ایہہ جناب مین دروازہ، اوہ وی تہانوں باہر وی وکھانا میں۔ اور اک ہور سٹور اے۔ ایہہ نکیاں دیاں گڈیاں نیں۔ ایہہ چھوٹا جیہا سٹور اے۔ ایہہ دوواں دیاں گڈیاں نیں نکیاں دیاں۔ اور ایہہ ماڑی موٹی بکسا بڑا سامان رکھے۔ تے ایہہ گڈی دے اگوں سردی آ رہی اے، اوہدے واسطے اوہ سپوائلر ویسکا۔ اور ایہہ جناب باتھ روم اے۔ تہانوں ایہدے جناب میری اکثر ہوندا سوال کہ کی کی چیز، ایہہ مشیناں جناب لگیاں نیں باقاعدہ، دو مشیناں نیں ایہدے سانوں جناب دتیاں، اک کپڑے دھون والی، اک سکان والی۔ ایہہ جنہاں کولوں گھر لیا سی نا، یونین کہہ لو، سینٹر کمیون آکھدے نیں، ایہہ اوہناں نے وچ مثلاً دتیاں سی نا، ایہہ اوہناں دیاں نیں۔ کئیاں جگہ تے آپ لینیاں پیندیاں نیں۔ اور بڑا کھلا باتھ روم اے۔ اور میں ایتھے میرے دوست نوں مکان لبھا اے، کیونکہ اکثر بہت نا چھوٹے چھوٹے باتھ روم نیں، جیکر نا ایہہ اتنے حصے چ بہت چھوٹے کئیاں جگہ تے۔ اور میرے دوست نوں مکان لبھا، اوہنوں میرے توں وی کھلا باتھ روم کافی لبھا۔ تے ہن جناب میری مین گل ایہہ دسن دی کہ کافی زیادہ نا جگہ تے ایہہ ہوندا اے کہ گرم پانی جیہڑا اے نا، نویاں بلڈنگاں چ بڑے دھیان نال مکان لینا اے۔ جیہڑا گرم پانی اے، اوہ جناب تسی اوہدے وی پیسے دینے ہوندے نیں، اور ایتھے گرم پانی توں بغیر نہ تسی بھانڈے دھو سکدے او، نہ نہا سکدے او۔ اور اوہدا مینوں وی غلطی نال میں مکان لے بیٹھا سی پہلاں، تے کافی سارا جناب میری اوہدا آوندا بل وغیرہ 500-400، اک عام بندے واسطے میں کہہ رہیا۔ اگر کسے دی جاب اچھی اے تے اوہنوں تے رولا ہی نہیں اے، ویڈیو اوہناں بندیاں واسطے جیہڑے عام بندے نیں۔ تے چلنے آں جناب باہر، تہانوں میں چھوٹا جیہا وزٹ کراواں مین۔ کدھر گئی لائٹ؟ جتیاں میں پا لاں۔ ایہہ جناب چابی۔ آؤ چلیے باہر۔ ایہہ جناب ساڈا پوسٹ آفس اے، اپنا خط پتر جے کوئی لینا ہووے۔ یقین کرو پہلاں شروع چ رہے آں، بس ہن کے دکھ یاد آ جانے نیں۔ اوہ خط وی اگلے نہیں لین دیندے ہے تے اوہ جناب کدے چابی لے جاندے ہے تے کدے کوئی۔ ایہہ جناب ویکھو نا کتنا پیارا ماحول اے۔ ہاں جی، ایہہ سارا پارک اے ایدھر پر۔ اور میں تہانوں مزے دی گل دسنا، ایہدے چ کتنے آپشن نیں۔ ایہہ میرے ناں وی اے ارشد، ایہہ لکھیا ارشد۔ کال وی ہو جاندی، فون توں وی دروازہ کھل جاندا اے۔ تے فون توں ہن میں ویڈیو بنا رہیا ورنہ، اور ایہدے دروازہ کھول کے تسی جناب اندر وی جا سکدے او۔ ایہہ کھل گیا دروازہ، کوئی چابی لان دی ضرورت نہیں۔ تے اوہ سٹور میرے یاد آیا، اوہ سامنے میرا سٹور اے، کافی وڈا اے۔ تے شکر الحمدللہ ایہہ چیزاں نیں۔ اور باقی میں تہانوں کدھرے دساں گا مارکیٹ دا کی خرچہ آوندا اے۔ نیکسٹ کوشش کراں گے جلدی ویڈیو بنان کے اک مکان واسطے کتنا خرچہ آ جاندا اے، مارکیٹ کتنی سستی ایتھے، کتنی مہنگی۔ میرے خیال دے مطابق ایتھے اگر اچھی جاب ہووے نا، تے تہانوں مارکیٹ بہت سستی لگدی، تے اگر جاب نہ صحیح ہووے تے مارکیٹ we بڑی مہنگی لگدی۔ تے لو جی، دعاواں یاد رکھیو، انشاءاللہ بہت جلد فیر نواں ویڈیو لے کے خدمت وچ حاضر ہوواں گے۔ رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔